اللہ ذل جلال فرما رہے ہیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ۔ آخر جدو رب نے اولاد عطا فرمائیے تے رب نے پتر دی بجائے دھی عطا فرما دیتی ہے۔ کنا تو سنیا بھی نہیں جاندا ہے، ایدیاں اکھاں تو تکیا بھی نہیں جاندا ہے، ہتھاں تو معذور ہے تے لتاں تو بھی معذور ہے، تے میں رب دا شکوہ تے نہیں نہ کردی نظر آ رہی ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تھی ذات بابرکات ہے۔ پیارے ساتھیو، اس رب العالمین دا کتنا بڑا ساڈے تے انعام ہے، جس رب العالمین نے سانو نماز فجر با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی ہے۔ زندگی دا پتہ نہیں کیڑے ویلے ختم ہو جانی ہے، ایک دعا ضرور کر دے رہا کرو کہ اللہ سانو زندگی دی آخری نماز بھی با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائے۔ میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب سیف اللہ صاحب اور انہاں دے رفقا پوری ٹیم، انہاں دی دعوت تے تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔ دعا فرماؤ
اللہ پاک انہاں دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ صبر و رضا، صبر و رضا والے لوگ ایک بار ذرا سماعت فرما لو، اور دنیا جہان دے اندر رب العالمین نے سانو مبعوث فرمایا ہے۔ بندہ دل دے اندر سوچ کے بیٹھ جائے کہ ایک حال دے اندر میں زندگی گزار لگا تو شاید ناممکن ہوئے۔ دن بدل کے آیا کردے نے، تلک الایام نداولها بین الناس۔ جے موسم بہار ہے تو خزاں بھی موجود ہے، گرمی ہے تو سردی بھی ہے وے، پھول نے تو کانٹے بھی موجود نے۔ ایک حال دے اندر بندہ زندگی نہیں گزار سکتا، چاہیے اے وے رب جس حال دے اندر بھی رکھے نا، اپنے مالک دی رضا تے راضی رہ جانا چاہیے۔ دکھ آ جائے، پریشانی آ جائے، مصیبت آ جائے، واہ ویلا نہیں کرنا، رب دا شکوہ کرن واسطے نہیں بہ جانا، بلکہ انہاں پریشانیاں تے دکھاں دے موقع تے صبر کرنا اور اللہ دی رضا تے راضی ہو جانا۔ مالکا جویں تو راضی ہے میں بھی انجی راضی ہاں۔ اور جدو اللہ دی رضا تے بندہ راضی ہو جاندہ ہے نا، کئی کملے ایسے نظر آندے نے، چاہیے تے اے وے نا جنہ رزق رب نے دیتا ہے، صحتاں دیتیاں نے یا بیماریاں دے اندر مبتلا کر دیتا ہے، مکان ہے وے یا نہیں ہے، اولاداں رب نے عطا کیتیاں نے یا بے اولادی رحم دیتا ہے، گاڑی رب نے عطا کیتی ہے یا سائیکل ہی رب نے سواری واسطے عطا فرمایا ہے۔ ہر حال دے اندر اللہ کا شکریہ ادا کرنا چاہیے، اور جدو بندہ شکوے کرن بہ جائے گا نا، جدو اللہ دے نال گلے کرن واسطے بہ جاندہ ہے، عرشاں تو پیغام آندہ ہے میرے بندے تو میری رضا تے راضی نہیں، میں رب بھی تیرے تے راضی نہیں۔ دسو رب دا کی بگاڑ لواں گے؟ اوکھے سوکھے دن تے آ جانا کوئی بڑی بات نہیں، پریشانیاں آزمائشاں امتحان یہ تے بڑے بڑے لوگاں تے آندے رہنے، اور خود رب العالمین نے اپنا قرآن بنا کے آمینہ دے لال جناب محمد، درود بہار آ جائے محمد صلی اللہ علیہ وسلم دی ذات نازل فرما دیتا ہے۔ ذرا پیغام خدا بندی سماعت فرما لو، اور قرآن دے ان الفاظ لو اپنے گلے دا ہار بنا کے لے جانا۔ فتح مسجد دے اندر آنے والو قرآن دے ان لفظاں لو آج اپنے سر دا تاج بنا کے لے جانا، اور خدا دا کلیا بہ کے سوچنا اللہ دا قرآن کس بات دا سانو پیغام سنا رہے تے پہنچا رہے ہیں۔ اللہ دا قرآن ہے، اللہ ذوالجلال فرما رہے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ
الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ ترجمہ ذرا سماعت فرما لو۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں وَلَنَبْلُوَنَّكُم بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، میں اپنے پیارے انو ہر انداز دے نال آزمانا ہے، ہر طریقے دے نال میں رب آزمانا ہے۔ رب ویکھ رہے نے میرا بندہ کتے شکوے تے نہیں کرن بہ جاندا، اوے جنہ رب دا پیارا زیادہ ہووے اللہ اپنے پیاریاں نو اتنا زیادہ آزمایا کر دینے، اللہ اپنے پیاریاں دے اونے زیادہ امتحان لیا کر دینے، تے جیڑے رب والے ہوندے نے ہر امتحان دے اندر کامیابیاں حاصل کر دے نظر آ رہے نے۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، اللہ ذوالجلال فرما رہے نے میں ہر انداز نال آزماواں گا، میں خوف دے نال آزماواں گا۔ اے میرے پیارے بندیو میں رب تانوں ڈرا ڈرا کے آزماواں گا۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ، میں رب تانوں بھوکیاں رکھ کے آزماواں گا۔ ویکھ لو رمضان مبارک دا مہینہ جا رہے ہیں، عرشاں تو پیغام آ رہے ہیں میرے پیارے بندے، فجر تو لے کے مغرب تک روزہ رکھنا، کوئی چیز نہیں کھانی۔ اور جیڑے رب دے پیارے نے اللہ دیاں باتاں تے عمل کر دے نظر آ رہے نے، اللہ کہہ رہے نے میں بھوکیاں رکھ کے بھی آزماواں گا۔ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، میں رب تواڈے باغاں دے اندر اضافہ کر کے آزماواں گا، میں تانوں مال و منال دے کے بھی آزماواں گا، میں رب کسے ویلے مال کھو کے بھی آزماواں گا، کدے تواڈے کاروبار چلا کے آزماواں گا، کدے تواڈے کاروبار دے اندر گھاٹا پا کے بھی آزماواں گا، کدے میں تانوں تواڈیاں جاناں لے کے آزماواں گا۔ اور ویکھ لو نئے وَبَشِّرِ الصَّابِرِينَ، اگے جیڑے رب دے پیارے نے اللہ والے نے صبر و رضا والے او حال دہائیاں دے نہیں نہ پایا کر دے، اینا امتحانات دے اندر اللہ ذوالجلال دا شکوہ کرن دے نہیں نہ بہ جایا کر دے، آندے نہیں اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اپنے مالک نو یاد کر دے نظر آ رہے نے، اپنے رب دے رضا تے راضی نظر آ رہے نے۔ اوے آؤ نا پیارے اور تو انو اگے لے جاواں، اللہ ذوالجلال دے جیڑے پیارے نے اللہ ذوالجلال فرما رہے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔
کیسے خوش نصیب کیسے پاکاں والے تے مقدراں والے جڑے اللہ دی رضا دی خاطر رب العالمین دے خوشنودی دی خاطر اپنی جان تک کھپا دیا کر دینے اے تے قرآن نہ قرآن آمینہ دے لال جناب محمد آواز کھولے جو ذرا پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت تو کتنیاں پیاریاں باتوں تو آگاہ کر دے نظر آ رہے ہیں جامع ترمذی دے اندر روایت موجود ہے جگاں دے پیر علیہ السلام فرما رہے ہیں جیڑا میرا امتی جیڑا میرا پروانہ ہے قیامت تک دے آن والے واسطے سبق جے جگاں دے پیر علیہ السلام فرما رہے ہیں جیڑا میرا امتی فجر دے بعد 3 وریہ پڑے گا اور مغرب دے بعد 3 وریہ وظیفہ کرے گا رضیت باللہ ربنا و بالاسلام دین و بمحمد نبی صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر علیہ السلام فرما رہے ہیں حقاً علی اللہ ان یرضیہ یوم القیامت پھر اللہ دے ذمہ حق ایوے اللہ قیامت والے دن اپنے اس بندے نو راضی کر دیں گے سبحان اللہ کیڑے بندے نو اللہ قیامت والے دن راضی کر دیں گے جیڑا بندہ فجر ویلے بھی شام ویلے بھی آندا ہے رضیت باللہ ربنا میں اپنے اللہ نو رب مان کے راضی ہو گیا ہوں اسلام نو دین مان کے میں راضی ہو گیا ہوں پیارے پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال دا نبی من کے میں راضی ہے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے پہلی گل ایوے اللہ قیامت والے دن اپنے سر راضی ہو جان والے بندے نو قیامت والے دن راضی کر دیں گے اور نمبر 2 واجبت له الجنہ واجبت له الجنہ اللہ اس اپنے تے راضی رہ جان والے بندے نو قیامت والے دن جنت دے اندر داخل فرما دیں گے سبحان اللہ اور رب دے گلے شکوے کرن واسطے نہیں بہ جاندا بلکہ ہر حال دے اندر اپنے رب تے راضی ہو جاندا ہے دکھاں تے پریشانیاں ویلے سونا صبر کر کے دکھاندا ہے آؤ تھوڑا جہا ہور اگے لے جاواں کیسے مقدراں والے رب والے اللہ دی رضا دی خاطر راضی رہ جان والے کیسے اور رب دے پیارے گزرے نے نئے آؤ ذرا غور کر دے جائے آجے پیارے پیغمبر علیہ السلام تو پہلے رب العالمین دے جو انبیاء علیہم السلام گزرے نے نئے جناب نوح علیہ السلام 950 سال اللہ ذوالجلال دے توحید دا پیغام سنا رہے لوکاں نو حق دیاں گلاں بتلاں دے نظر آ رہے ہیں اور ویلا گزردا جا رہا ہے ویلا لنگدا جا رہا ہے اور جدوں 950 سال دا عرصہ گزر جاندا ہے سیلاب آیا اللہ دی طرف عذاب آ گیا ہے تے جناب نوح علیہ السلام دا بیٹا جیڑا ہے اے جناب پانی دے اندر غرق ہوندا نظر آیا ہے تے جناب نوح علیہ السلام
میں اپنے مالک دے سامنے التجا کر دے نظر آ رہے نے آدھے نے نادا نوح ربہو فقال رب ان ابنی من اہلی وَإِنَّ وَعْدَكَ الْحَقُّ وَأَنْتَ أَحْكَمُ الْحَاكِمِينَ عرشاں والے عرب آئے میرا بیٹا غرق ہو رہے ہے میرا بیٹا سیلاب دی نظر ہو رہے آئے اوے آونا پیارے خور تے کریا کرونے بیٹا پاوے باپ دا نام فرمانے آخر ماں پہ پھر بھی ماں پہ ہی ہویا کر دینے پتر کا پتر ہو جان دینے ماں پہ کما پہ تے نہیں نہ ہویا کر دے آخر باپ نہ دل نو روگ پہ آئے آتے نے ان بنی من آلی وَإِنَّ وَعْدَكَ الْحَقُّ وَأَنْتَ أَحْكَمُ الْحَاكِمِينَ اللہ یہ میرا بیٹا میرے اہل وچوں میں تے تیرا وعدہ یہ میں تیرے اہل نو بچا لواں گا تے رب العالمین دے طرفوں پیغام آرے آئے یا نور انہو لیس من اہلک انہو عمل غیر صالح اے میرے نبی نو گل سن لے یہ دے عمل چنگے نہیں ہے اس وجہ تو یہ تیرے اہل وچوں نہیں ہے میں انہوں نہیں بچا مانگا تیریاں گلاں نہیں منیاں جان گیا ہے اور جناب نوح علیہ السلام نے ہن شکوے نہیں کیتے اچھا والے عربا 950 سال میں تکے کھاندا رہا لوکاں دیاں ماراں برداشت کردا رہا ہے اور لوکاں دے تانے تے مینے گوارا کردا رہا ہے جی آج 950 سال بعد ایک میں گل کہہ ہی بیٹھا ہاں تے ایڈی ڈانڈ دے نال مینوں جواب دے دیتا جے میری گل نو رد کر دیتا گیا ہے جناب نوح علیہ السلام نے پھر بھی رب دے گلے شکوے تے نہیں نہ کہتے عاجزی اور ان کے ساری دے نال جناب نوح علیہ السلام کہہ رہے نے آندے نے رب انی اعوذ بکا ان اسألک ما لیس لی بہ علم وإلا تغفر لی وترحمنی اکن من الخاسرین عرشاں والے عربا میں تیری پناہ دے اندر آ رہا میں آج دے بعد انجدہ سوال نہیں کرانگا جیڑا تینوں چنگا نہ لگدا ہوئے عرشاں والے عربا اگر تو منوں معاف نہ کیتا ہے اگر میرے تے رحم نہ کیتا ہے تے خسارہ پان والے چو جاوانگا اوہ یاونا گجرہ والی ہو جناب نوح علیہ السلام نے رب دے گلے شکوے تے نہیں نہ کہتے مارا کھادیاں نے 950 سال اللہ دے توحید دا پیغام سنایا ہے آندے نے عرشاں والے آئے بیٹا غرق ہو گیا نہیں بچایا تے میں پھر بھی تیرے تے راضی آئے اللہ میں پھر بھی تیری رضا تے راضی آئے تے آج آزی گلے شکوے کرن لئی بہ جانے ہیں فیصلہ آباد دے اندر ایک بندہ بڑیاں نمازہ پڑھنے والا تہجدہ پڑھنے والا اور جناب پنجے ازانہ کہن والا تے دعا کرواندہ ہے حضرت صاحب میرے واسطے رب کو لو دعا کرے آجے اللہ مینوں نیک پتر عطا فرما دے وے
آپ بھی دعاواں کردا ہے، علماء کولوں بھی دعاواں کرواندا نظر آ رہا ہے۔ آخر جدو رب نے اولاد عطا فرمائی ہے تے رب نے پتر دی بجائے دھی عطا فرما دیتی ہے۔ اللہ ذوالجلال نے بیٹی عطا فرمائی ہے تے سر پھڑ کے بہ گیا ہے، آندا ربا سونے میں تینوں آکھا پتر دے تے تو دھی عطا کر دیتی ہے، معاذ اللہ۔ اب ویکھ لو نا اے گلے کرن واسطے بہ گیا ہے، اللہ دی رضا تے راضی نظر تے نہیں نہ آ رہا ہے۔ اذان پڑھنی تے دور دی گل مسجد جانا ہی انہیں چھڑ دیتا ہے۔ یہ ساڈا حال نہ ہے، اے ساڈے انداز تے ساڈے رویے نے۔ ویکھ لو 950 سال اللہ دے نبی وعدہ تے تبلیغ کرنے والے، اللہ نے ایک دعا قبول نہیں کیتی تے رب دے شکوے نہیں نہ کرن دے، اللہ دے رضا تے راضی نظر آ رہے نے۔ وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ۔ کیسے رب والے، کیسے اللہ والے ایک اور صبر و رضا دے پہ کرے، صبر و رضا والے رب دے نبی جناب ایوب علیہ السلام اللہ نے دولت نال مالا مال فرما دیتا ہے، اللہ نے اولاداں بھی عطا فرما دیتیاں نے، بھیڑاں بکریاں جانور اللہ نے عطا کر دیتے نے، اور آزمائشاں والے دن آن لگے نے، سارا مال مک گیا ہے، سارا مال و منال ڈنگر ختم ہو گیا نے۔ ویندیاں ویندیاں جناب ایوب علیہ السلام دے جسم دے اندر بیماری سرایت کر جاندی ہے، تے جناب ایوب علیہ السلام نے اللہ دا شکوہ تے نہیں نہ کہتا ہے، کہہ رہا نہیں اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ عرشاں والے ربا میں تیری رضا تے راضی آئے، شیطاں والے دن ویکھے نے جے بیماریاں آ گئیاں نے تے کوئی گل نہیں نہ ہے، آج بندہ بیمار ہو جاندا ہے تے اے جناب شکوے کرن بہ جاندا ہے، آج بندہ لاچار ہو جاندا ہے، او یار کیسے مقدراں والے، کیسے رب والے، کیسے اللہ والے۔ پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے، جیڑا میرا امتی بیمار ہو جاندا ہے، بیماری دے نال لڑدا ہے، بیماری دے اندر صبر کردا ہے تے اللہ دی رضا تے راضی ہو جایا کردا ہے۔ اوے قیامت والے دن آقا علیہ السلام فرماندے نے، اس بندے دے نام مال دے اندر گناہ رہن گئی نہیں ہے، غلطیاں ختم ہو جان گیاں ہے، اللہ گناہاں تے معافیاں دے کلم پھیر دین گے۔ اوے آنا بیماراں ویکھیا کرو تے اے دعا پڑھیا کرو، الحمدللہ الذی عافانی مما ابتلاک بہ وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا۔ پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے، جیڑا میرا امتی بیمار نو ویکھے دعا پڑھدا ہے، اللہ آن والیاں بیماریاں تو اینو مقبول فرما لیا کر دینے۔ اوے آنا جے روزے رکھ دیو تے رب دا شکریہ ادا کر دے رہا کرو، کدی ہسپتالاں دا چکر بھی تے کٹیا کرو نے،
کنے ایسے بیمار نظر آ رہے نے جڑے بیڈ نال بیڈ بنے نظر آ رہے نے، چار پائے نال چار پائے بنے نظر آ رہے نے۔ ایک نا ہاسپٹل دے اندر دیکھ لو کیسے صبر و رضا والے لوگ نے۔ ایک نوجوان اپنے ویر بیمار نو لے کے تے ہسپتال چلا گیا ہے، اے جناب تے میں جے بیماریاں دا علاج ہو رہا ہے، ویندیاں انج ہسپتال دے گیٹ تے بیٹھا نظر آ رہا ہے تے دل دے اندر خیالات آ رہے نے، گلے شکوے رب نال کردا نظر آ رہا ہے، آندا انج لگدا ہے میرے پرا نالوں ود کے تو بندہ بیماری نظر نہیں آ رہا ہے، میرے نالوں دکھے بندہ نظر ہی کوئی نہیں آ رہا ہے۔ اجے خیالات آئی رہنے، ایک اللہ سوچدا نظر آ رہا ہے۔ آپریشن تھیٹر دے وچوں ایک عورت کرما والی ہے، انہیں اپنے جوان بیٹے نو سٹریچر تے لٹایا ہے، آپریشن تھیٹر دے وچوں باہر لے کے آ رہی ہے تے اے جیڑا لٹیا نوجوان ہے، اے دے سر تے بھی پٹیاں نے، اے دیاں اکھاں تے بھی پٹیاں نظر آ رہیاں نے، ہتھاں باواں تے پٹیاں لگیاں نظر آ رہیاں نے۔ اے نوجوان ویندا تے حیران رہ گیا ہے، اگے ہو کے تے ماں جے کولوں سوال کردا ہے، آندا اماں جان ایک گل دا جواب تے دیو نا، اے جیڑا نوجوان سٹریچر تے لٹایا جے تہاڈا کی لگدا ہے؟ عورت کہن لگی وے میرے پترا ہے، اے میرا بیٹا ہے تے اے دے تو پہلا میرے دو بیٹے انہاں بیماریاں دے اندر مبتلا سن، ایک ویلا آیا تے دنیا تو چلے گئے نے، اے میرے نوجوان بیٹے جے سوال کاری لے آئی تے جواب نوٹ کر لے، اے میرا بیٹا تیسرا ایسا اے بیٹا ہے، اے دے کنا تو سنیا بھی نہیں جاندا ہے، اے دیاں اکھاں تو تکیا بھی نہیں جاندا ہے، ہتھاں تو معذور ہے تے لتاں تو بھی معذور ہے، تے میں رب دا شکوہ تے نہیں نہ کر دی نظر آ رہی ہے، میں تے تہجد ویلے اٹھ کے اپنے رب دے سامنے رو کے آنی آئے، اللہ جے پہلے دو پتر للانی میں پھر بھی تیرے تے راضی آئے، آ میرا تیسرا بیٹا ہے اے بیمار ہے، اے دے کولو چلیا نہیں جاندا ہے، اللہ انیاں بیماریاں دے باوجود میں پھر بھی تیرے تے راضی آئے، رضیت باللہ رب و بالاسلام دینا و بمحمد نبی صلی اللہ علیہ وسلم۔ اسیتے چھوٹیاں چھوٹیاں بیماریاں دے بدلے حالوں بے حال ہو جایا کرنے آئے، رب دے شکر کرن لئی بے جانے آنے، جیسا حال دے اندر وے رب رکھے اپنے رب دے رضا دے راضی رہ جایا کرو، بیماریاں دے بدلے صبر دا اظہار کریا کرو۔ آج دے لوگ آندے نے میں تے بڑا بیمار آئینی شوگر دا مریض آئے، اوہ اللہ والے آئے ایک وری روزہ رکھ کے ویلتے لے آنا ہے، اللہ دی قسم اللہ روزے دی برکت دے نال شفاواں عطا فرما دیں گے، روزے دی برکت نال تندرستیاں عطا فرما دیں گے۔ آپ دور نہ جاؤ، ولی کامل مولانا عتیق اللہ سلفی رحمت اللہ علیہ، اور یارہ جے چند مہینے گزرے نے اللہ دے حضور پہنچ گیا نے، جدو بیمار ہوئے نا آخری عمر تے لاہور ہسپتال دے اندر لیٹے نے بیڈ تے
ولی کامل مولانا عبدالرشید مجاہد مجاہد آبادی حافظ اللہ تعالی اور زندہ رب دے ولی دے اے جناب علماء عبدالرشید مجاہد آبادی حافظ اللہ تعالی انہوں کل جاندے نے تے دعا کرمان لئی جایا کر دینے انہیں پیارے رب دے ولی نے تے مولانا عتیق اللہ سلفی صاحب رحمت اللہ علیہ دے کول جا کے ہسپتال دے اندر بیٹھے نے تیمارداریاں کرن ڈیانے تے دونوں ولیاں دیاں گلاں باتاں ہو رہیاں نے پیار محبت دیاں باتاں چل رہیاں نے تے شیخ محترم کہاں لگے مجاہد آبادی حالا عمروں بھی انہاں نالوں وڈے نے 90-95 سال تو زیادہ عمر ہو گئی ہے عتیق اللہ سلفی رحمت اللہ علیہ کہاں لگے ہوئے میرے پیارے ویر تو منو رب دا ولی بڑا پیارا لگنا ہے اے عتیق اللہ تیرے چہرے تے رب دا نور نظر آ رہے آئے تیری دعا انجے جمیں فرشتیاں دیاں دعاواں نے اے عتیق اللہ میرے واسطے دعا کر دے تو میرا پیر تے عتیق اللہ سلفی رحمت اللہ علیہ اینج بیڈ تے لیٹے نے تے بیماریاں تے نال دو چار نظر آ رہے نے اکھاں چوں آنسو جے نکل گیا نے آسمان وال چہرہ اٹھا لیندے نے آندے نے اللہ سونے جے سیتا والے دن ویکھے نے اج بیماریاں آ گئیاں نے تے کوئی تیرے تے شکوا نہیں ہے اللہ میں پھر بھی تیرے تے راضی ہے اللہ بیمار کر دیتا ہی تے میں تاوی تیرے تے راضی ہے رسیت باللہ رب وبالاسلام دینا وبمحمد نبی صلی اللہ علیہ وسلم بیماریاں آ جانا کوئی بڑی بات نہیں ہے اوکھے سوکھے دن دے آئی جایا کر دینے آنا اگے تو انہوں لے جاوائے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے نے تے یتیم پیدا ہوئے نے ویلا تھوڑا جہا گزرے آئے 6 سال دی عمر پہنچے تے جناب ماں دنیا تو چلیاں جاندیاں نے 8 سال ہوئے تے دادا بھی چھڑ کے چلا گیا ہے چچا ابو طالب بھی چھوڑ کے تے چلا گیا ہے ویندیاں مکے والے دے دکھ نظر آ رہے نے اور جناب کے تے طائف والے دے دکھ نظر آ رہے نے کہ تے پتر مرم دے تانے تے مینے مکے والے دن دے نظر آ رہے نے تے گلا شکوا نہیں کیتا اللہ نالے تے منو اپنا محبوب بنایا تے نالے آن والا دن جڑا ہے پہلے نالو بعد کے آزمائش والا نظر آ رہا ہے پہلے نالوں بڑھ کے اور والا دن مصیبتاں والا نظر آ رہا ہے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام ولا نقول الا ما يرضى ربنا اللہ دی رضا تے راضی نظر آ رہے نے آوے خلون رب اولاداں دے دے تے رب دا شکریہ ادا کریا کرو تے جے رب واپس بولا لوے تے رب دے رضا تے راضی رہ جایا کرو رب دے شکوے کرن لئی نہ بہ جایا کرو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے لاڈلے لتے جگر جداں دے پیر علیہ الصلوۃ والسلام دے شہزادے سیدنا ابراہیم رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے شہزادے نو اپنے ہاتھوں تے اٹھایا ہے اپنے ہاتھوں تے چکیا ہے تے
آقا علیہ الصلوۃ والسلام دے ویندیاں ویندیاں شہزادہ بیٹا آخری ہچکیاں لے رہا ہے، آخری سانس لے رہا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دیاں پیاریاں بیٹیاں اپنے بابا دے کول کھڑیاں نے تے آندیاں نے عرشاں والے ربا ساڈے ویر نو ساری زندگیاں عطا فرما دے، ساڈیاں زندگیاں بھی ساڈے ویر ابراہیم نو لگا دے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنیاں بیٹیاں نو تکیا، آسمان وال چہرہ اٹھا لیندے نے، عرشاں والے اگر میریاں بیٹیاں دے ویر نو ساما دے دے زندگی دے دے تیرے خزانے موقت نہیں نہ چلے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام کہہ رہے ہیں اللہ میرے بیٹے نو زندگی عطا فرما دے۔ ویکھ لو ویندیاں ویندیاں آقا علیہ الصلوۃ والسلام دا بیٹا ابراہیم دنیا تو چلا جاندا ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام واہ ویلا نہیں کہتا اکھاں دا رونا تے رب دی رحمت، اکھاں دا رونا تے منع نہیں نہ، اکھاں دے آنسو رب دی رحمت ہویا کردے نے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے بے فراق کا یا ابراہیم لمحزون، اے میرے بیٹے ابراہیم اے میرے لبتے جگر میں گالو او کراں گا جدے نال عرش والا رب راضی ہو جائے گا۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام صبر کر کے دکھا رہے نے، اپنے رب دی رضا تے راضی نظر آ رہے نے۔ او یاو نا پیاریو جے دنیا تو پتر چلا جائے تے واہ ویلا نہیں کرنا ہے، صبر کرنا تے رب دے رضا تے راضی رہ جانا ہے۔ اب ویکھ لو نا کیسے صبر و رضا والے لوگ گزرے نے، کیسے اللہ والے گزرے نے۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ انہاں دا ایک بیٹا بیمار جہا ہو گیا ہے، آپ کم کاراں تے چلے جاندے نے، کاروبار لئی باہر چلے گیا نے۔ انہاں دی بیوی سیدنا ام سلیم رضی اللہ تعالی عنہ اے جناب گھر دے اندر پتر دیاں تیمارداریاں کر دیاں نظر آ رہیاں نے۔ ویندیاں ویندیاں بیٹا دل دا ٹکڑا دنیا تو چلا گیا ہے، اس پتر دی روح پرواز کر جاندی ہے۔ تے ام سلیم رضی اللہ تعالی عنہ او یار کیسا صبر کر کے دکھایا ہے تے رب دی رضا تے راضی نظر آ رہیاں نے۔ محلے والیاں نو کٹھیا تے نہیں نہ کہتا ہے، محلے داراں نو گھر جمع تے نہیں نہ کر لیا ہے۔ جدو خاواں دے آن دا ٹائم ہویا ہے پتر نو کپڑے دے اندر لپیٹ دیاں نے تے کمرے دے نکر دے چار پائی تے لٹا دے دیاں نے۔ میرا سرتاج آئے گا تے پتر دی وفات دا سن کے پریشان ہو جائے گا۔ اے میری ماں بہنوں، اے میری بیٹیوں، خامدیاں تابعداریاں کریا کرو نا، خامد دکھ سکھاں دا احساس دے کریا کرو نا، انہاں واسطے ٹینشن نہ بنیا کرو، انہاں واسطے تسلیاں بنیا کرو نا۔ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ انہاں نے پتر نو لٹا دیتا ہے۔ ادھر رات ویلے خامد کر آئے نا، کہنے لگے اے کرم والی میرے بیٹے دا کی حال ہے؟ کہنے لگے میرے سرتاج جی اگے تے
بڑے اوکھے سا لیندا سی ہن ساڈا پتر سکون دے اندر آ گیا ہے دکھ سارے اللہ نے مکا دیتے نے رات ویلے سلیم کھانا تیار کر رہی نے رات تھوڑی جی اور گزر دیے اپنے خامد لئیے بناؤ سنگار بھی کر دیا نظر آ رہی نے ادھروں تہجد دا ویلا آ گیا ہے لوگوں کلیاں بہ کے تے سوچیا کرو نا یار کیسے اور رب والے صبر و رضا والے لوگ گزرے نے ایتھے تے پتر جڑا تھوڑی جنہیں تکلیف آ جائے ماں دوپٹہ اتار کے سڑکاں تے دوڑ کے نظر آؤندی ہے یار ایوی تے کمائے نہ خامد نو اجے تک وے خبراں نہیں نہ دتیاں تہجد دا ویلا آ گیا ہے میاں بیوی غسل کردے نے نماز تہجد ادا کردے نے جدوں نماز تہجد تو فارغ ہو گیا نے کرما والی اپنے سرتاج دے کول بہ جاندیاں نے آندیاں نے حضرت جی میں کا مسئلہ پوچھنا چاہنی ہے ہاں سلیم کیڑا مسئلہ پوچھنا چاہنی ہے کہنے لگیاں میرے سرتاج ابو طلحہ جی کوئی بندہ کسے کل امانت رکھے پھر واپسی دا مطالبہ کرے امانت واپس کرنی چاہیے ہے کہ نہیں کرنی چاہیے کہنے لگے کنج دیاں گلاں کرن رہی ہیں اسے ویلے امانت واپس کر دینی چاہیے تے اکھاں جو آنسو جے نکل جاندے نے کہنے لگیاں میرے سرتاج جی او جڑا پیارا بیٹا رب نے عطا کیتا سی اور رب دی ساڈے کول امانت سی اللہ نے اپنی امانت نو واپس بلا لیا تے دکھ نہ کریا جے پریشان نہ ہو جایا جے رب نو انجی منظور سی اسی اپنے رب دی رضا تے راضی ہیں اسی اپنے رب دی رضا تے راضی ہیں ابو طلحہ کہنے لگے کدو پتر فوت ہویا ہے کہنے لگیاں تو آڈے آؤں تو پہلا دنیا تو چلا گیا ہے تے ابو طلحہ دیاں آنکھاں جو آنسو جے نکل گیا حیران رہ جاندے نے کتنی صبر والی عورت کتنی رب دی رضا تے راضی رہن والی عورت ادھر پتر دی میت گھر پئی ہے پتر دا خامد دل وچ تے میریاں روٹیاں پکان ڈئی ہے پتر دے دکھ دل دے اندر نے تے میرے لئی کھانا تیار کرن ڈئی ہے پتر دے صدمے تے خامد دل دے اندر لے کے میریاں لتاں دبان ڈئی ہے پتر دے دکھ خامد دل دے اندر لے کے میرے بسترے دی زینت بندی نظر آ رہی ہے پتر دے دکھ دے صدمے دل وچ لے کے آوے ظلم ہونا ہے میرے جناب خیال دا انتظام کر دی نظر آ رہی ہے یہ جناب ادھروں فجر دی اذان ہو جاندی ہے پیارے بلال اذان پڑھ دینے ابو طلحہ مسجد دے اندر چلے گئے آمینہ بلال دے کول بہ گئے نے اللہ دے نبی جی جب میری بیوی سلیم نے صبر دا مظاہرہ کیتا ہے تے اللہ دی رضا تے راضی نظر آ رہی نے پیارے پیغمبر علیہ السلام خوش ہو کے اس جوڑے واسطے دعا کر رہے ہیں اللہ آج دے راہ دے اندر برکت پیدا فرما دے پیارے پیغمبر علیہ السلام دیاں دعاواں دے نال اللہ نے انہاں نو پتر عطا فرمایا بیٹا جوان ہویا شادی ہوئی ہے اللہ نے اس پتر نو 9 بیٹے عطا کیتے نے سارے دے سارے قرآن دے قاری بن جاندے نے اور یار کیسے صبر اور رضا والے لوگ بندہ آندا یار او دے لوگ سن انہاں دا مقابلہ کدو ہو سکدا او گل مکا دئیے تانوں نیڑے لے آواں صوفی محمد باقر رحمت اللہ علیہ کہہ دیو رحمت اللہ علیہ پتر جوان ہے تے وقت محدث پتر ہے
عالم دین، قرآن دا قاری، قرآن دا حافظ پتر ہے تے صوفی باقر رحمت اللہ علیہ اپنے شہزادے بیٹے نال بڑا پیار کر دینے، پتر نال بڑیاں محبت کر دے نظر آ رہے ہیں۔ ایک ویلا آیا او زکریا بیٹا باقر رحمت اللہ علیہ دا جدو 27 سال دا پہنچے آنا ہے، اللہ دے طرفوں موت دا پیغام آ جاندا ہے، اللہ دے طرفوں موت دا سنے آ جاندا ہے۔ مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، کنے یاد کرنا دے کنے سانو رونا ہے، کنے یاد کرنا دے کنے سانو رونا ہے۔ اوے آؤ نا پیارے غور کریا کرو نا، او غارو غاری سارے آنے کندے آتے چکنا، اس ویل کار دینوں رکھ بھی نہیں سکنا، کنا میں تو بچے آخر مٹی تھلے جانا ہے، کنے سانو رونا ہے، کنے یاد کرنا ہے۔ اور یاد خلونا ہے یہ جوان بیٹا دنیا تو چلا گیا ہے۔ صوفی صاحب فرماندے نے اگر سارے جہان دیاں دولتاں ہے میرے تو چھن جاندیاں ہے، مینوں اینا صدمہ نہیں سی ہونا ہے، میرا خاندان سارا ہے اللہ اپنے کول بلا لیندے ہے، اینا دکھ نہیں سی جنہ دکھ پتر دے جانل ہویا ہے، اے دے باوجود صبر کنا ہے، تے رب دے رضا تے راضی کے میں نظر آ رہنے، اور کمرے دینوں کرے لگ کے بہ گیا نے، تے کہہ رہنے اللہ جے پتر لے کے تو راضی ہے تے میں بھی تیرے تے راضی ہے، اللہ میں تیرے تے راضی ہے، اللہ سونے آئے میں تیرے تے راضی ہے، اللہ میں تیرے تے راضی ہے۔ اے الفاظ کہندے آئے 2 گھنٹے دے وقت گزر جاندا ہے، ایک شاگرد اندر گیا شیخ محترم جی اور بھی دعاواں کر لو، 2 گھنٹے ہو گیا نے یہی کہہ رہا جے میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی، تے صوفی باقر رحمت اللہ علیہ رو کے جواب دیندے نے، اور کملیا پترا میں 1000 وری آقا ہے، میں 5 گھنٹے آقا ہے، میں سالاں دے سالاں دا رواں ہے، اللہ میں تیرے تے راضی، تے اے دے اندر کوئی اہمیت نہیں نہ ہے۔ اور کملیا پترا جے رب نے ایک وری بھی جواب دے اندر کہہ دیتا ہے اوے باقر جا میں بھی تیرے تے راضی ہے، تے بیڑے پار ہو جانے نہیں ہے، اللہ دیا رحمتاں دا نزول ہو جانا ہے۔ اوے دنیا اندر تنگی دیوے خاص پیارے یاراں، کافر ظالم فاسق لوٹ دے نی موج بہاراں، حضرت آدم کڈ بہشتوں 40 سال روایا، ویکھو حضرت نبی نے کنا دکھ اٹھایا، چیر دیتا زکریا تائی سار اتے رکھ آری، ایوب دے تن پائی بیماری کیڑے مصیبت پاری،
ویخ لو ہونا دکھ سکھ آ جانا کوئی بڑی بات نہیں، اور یہ تو زندگی دا ایک حصہ ہویا کردے نے۔ جے رب دی طرفوں بیماریاں آ جاندیاں نے اور دکھ آ جاندے نے، شکوے نہ کرن بہ جیا کرو، اوے آؤ رب دی رضا تے راضی ہو جایا کرو۔ جدو صبر کران گے رب دی رضا تے راضی ہو جاواں گے انشاءاللہ الرحمن۔ اس صبر تے رضا دے اندر بھی اللہ ذل جلال رحمتاں فرما دین گے، برکتاں دا نزول فرما دین گے۔ زندگی دا پتہ نہیں کیڑے ویلے مک جانی ہے، اگلا رمضان ساڈے زندگی دے اندر آوے کہ نہ آوے، آج اسی رب دی رضا تے راضی ہو جائیے انشاءاللہ انشاءاللہ۔ اللہ دی رحمت تو نا امید نہیں ہو جانا چاہیے۔ جدو صبر کر کے رب دی رضا تے راضی ہو جاواں گے انشاءاللہ رب والوں بھی پیغام آئے گا، جا میرے بندے میں بھی تیرے تے راضی ہو گیا۔ جدو رب راضی ہو جائے گا دنیا سور جائے گی، اللہ آخرت بھی آباد فرما دیں گے۔ اللہ دی حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرما۔